بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال ہے سب دا؟ خیریت نال ہو، ٹھیک ٹھاک ہو؟ امید ہے تسی سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں ہاں محمد انصر تے تسی دیکھ رہے ہو پینڈو ولاگ۔ تے شروع کردے ہاں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کردے رہیا کرو۔ ہن چلدے ہاں، اج اپنے کم شروع کردے ہاں صبح صبح دے ٹائم، تے نالے گلاں باتاں کراں گے، نالے تہانوں اج دے نظارے دکھاندے رہواں گے۔ تسی رہو ساڈے نال نال۔ اک واری فیر اوہناں دا بہت بہت شکریہ جیہڑے روز ڈیلی ویڈیو دیکھ رہے آ تے شیئر وی کردے آ، کمنٹ وی کردے آ، اوہناں دا بہت بہت شکریہ۔ ایداں ہی تسی ساتھ دیندے رہو، انشاءاللہ تہاڈے واسطے نویں توں نویں ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ تہاڈے ساتھ دی، تہاڈی سپورٹ دی ایداں ہی ضرورت آ تے دل خوش ہو جاندا جدوں تسی کمنٹ کردے آ۔ انشاءاللہ ایداں ہی آپاں رل مل کے چلدے رہواں گے۔ تسی کمنٹ کردے رہیا کرو، نالے ویڈیو دیکھدے رہیا کرو۔ جی نہا دھو کے فریش فریش ہو کے تے تر پئیے ہن گھر نوں۔ ٹھنڈے ٹھنڈے پانی نال نہا کے مزہ آ گیا ایہناں نوں۔ ہن ایہناں دا نکلنے نوں دل کردا اج کل۔ ہن تقریباً 1.5 گھنٹے بعد باہر نکلے آ تے ہجے وی ایہناں دا دل نہیں سی کردا کہ باہر نکلیے۔ ہن چلدے آں گھر۔ اج چکنی پے گئی لکڑی تے ساہ چڑھ گیا۔ ہائے، ہن لکڑی لجا کے رکھی ایتھے۔ چلو جی، رکھ کے فیر گل کردے۔ آ گئی جی، چلو، ٹکانے لگ گئی ایہہ۔ کھا کھا کے آٹا فیر مکاتا تے فیر اج اسیں آٹا پیہان چلے۔ ہاں۔ آ گیا۔ کھاندے ہی بہت آٹا۔ آ لے میرا پکھا وی پھڑ۔ آ لے، اج اینے بڑے دانے لے کے جانے، تقریباً 30 کلو۔ فیر ٹائم ہو گیا محنت کرن دا۔ ہاں جی، آٹا مک گیا سی تے ہن دانے لے کے جائیے تے دانے پسوا لیائیے۔ کہ آٹا پسوا کے لیائیے؟ آٹا پسوائی دا کہ دانے؟ آٹا، آٹا۔ آٹا پسوائی دا؟ ہاں۔ یعنی کہ ہن آپاں آٹا لے کے چلے تے دانے بنا کے لیاؤنے؟ دانے بنا کے لیاؤنے۔ چلو دیکھدے آں، ایہہ دانے بنا کے دیندے کہ آٹا بنا کے دیندے۔ آٹا وی آ گیا۔ لو جی، چل گئی اے مشین۔ اپنا آٹا پسنا شروع ہو گیا۔ اج کوئی رش رش وی ہے نہیں گا، اپنا ہی دانے سیگے تے 2 منٹ لگنے آ، پیس ہو جانے آ۔ میرا اندازہ صحیح نکلیا، میں کہیا سی 30 کو کلو ہونے تقریباً، تے اوہ 32 کلو ہوئے آ۔ آہ مشین آ جیہڑی، ایہنوں اسیں کہی دا پینہ کرن والی مشین۔ دانیاں چ جیہڑے ککھ ہوندے آ، کچرا کچرا، توڑی وغیرہ رہ جاندی اے نا دانیاں چ، اوہ فیر ایس مشین چوں صاف کردے آ۔ تن تسیں تہواں لگیاں دیکھ سکدے۔ ایہہ سب توں اتے رہ جاندے آ جیہڑے بریک بریک چیزاں ہوندیاں۔ اس توں تھلے فیر اک چ مٹی رہندی آ، اک چ جیہڑیاں توڑی وغیرہ ہوندی اوہ رہندی، سب توں تھلے والے چ دانے آ جاندے۔ تے اوتھوں دی آہ جیہڑے تسیں دیکھدے آ تھلے، ایہدے چوں مٹی مٹی جیہڑی آ باہر گر جاندی۔ ایہنوں کہندے آ پینہ کرن والی مشین، یعنی کہ دانیاں چوں کچرا کچرا کڈھ کے صفائی کر کے فیر پیسدے آ۔ تے اسیں اپنے دانے جیہڑے آ گھروں ہی صفائی کر کے لیائی دی، دھو سوار کے۔ پہلے ہر چیز اوہدی کچرا کچرا اڈا دئی دا، فیر اوہنوں دھو لئی دا، دھو کے فیر اوہناں نوں دھپے سکائی دا، جدوں بالکل خشک ہو جاندے آ، فیر اوہناں دا آٹا پسوائی دا۔ ہن آٹا پس جائے تے فیر چلدے آں گھر، باقی گل بات کراں گے جا کے۔ فیر اپنے علاقیاں چ کداں اج کل گرمی دی صورتحال آ، تسیں دسدے رہیا کرو سانوں۔ ساڈے تے گرمی فل تیز ہو گئی اے، لائٹ وی بہت جان لگ گئی اے تے اس کر کے گرمی زیادہ محسوس ہوندی اے۔ تے اج تاں کچھ سکون آ فی الحال، لیکن ہن دھپ چڑھنی شروع ہو گئی اے، دھپ کافی تیز ہون لگ گئی اے۔ صبح دی ٹھنڈک جیہی ہیگی سی، ہوا وی چلدی پئی سی، ہن ہوا رکن لگ گئی اے تے دھپ تیز ہون لگ گئی اے۔ انتظار کردے آں ہن دانے پس جان تے پسوا کے تے فیر ایہناں نوں لے کے چلدے آں۔ تے آ گیا جی اپنا آٹا، بناتا اگلیاں نے تے چلیے ہن۔ آہ کھڑی اے فراری، اوہ فراری ایدھر کھڑی اپنی۔ آ جاؤ ڈرائیور صاحب، چلیے۔ موٹر مکینک اے نا، تے موٹر دیکھ کے رہیا نہیں گیا۔ 19، 21 نمبر تار بھائی۔ دیکھ دوکھ کے آیا۔ ایہدے ہتھ چ خارش ہون لگ جاندی جدوں ایہہ کم کوئی دیکھ لیندا نا۔ میں کہیا چیک کریے کیہڑی تار نال میں۔ کیہڑی نہ ہونی چاہیدی سی؟ 19، 21 صحیح آ۔ صحیح آ۔ آہا، کیا بات آ۔ جوش آ گیا منڈے چ۔ ویاہ ہو گیا نا تے منڈے ذمہ داریاں پے گئیاں۔ چلو جی ہن چل جی، پانی پونی پلا کے مجھاں نوں پا تے پٹھے تے بابے بیٹھے آ باہر، بابے دھرن لگے آ حقہ۔ تے آپاں چل کے دیکھدے آں بابے حقہ دھردے تے نالے تہانوں دکھانے آں پنڈ دا۔ ایہہ وی اک خاص آئیکن منیا جاندا حقہ۔ بابے اکٹھے ہو کے بیٹھدے آ، حقہ چلاندے آ تے فیر پیندے آ، نالے گپ شپ کردے آ۔ تے آپاں ہن جا کے دیکھدے آں حقہ دھردے ہوئے۔ ہن تے کافی رواج گھٹ گیا، اگے تے بڑیاں وڈیاں وڈیاں محفلاں ہوندیاں سی۔ ہن تے بابے دو دو چار چار ای بہندے آ جیہڑے نیڑے نیڑے گھراں دے رہندے، نہیں تے سارے پنڈ دے بابے اکٹھے ہو کے بیٹھدے سی حقہ پین لگے۔ تے ہن چلو آپاں چل کے نظارہ کردے۔ اج دھر ہون لگا حقہ۔ ہاں جی۔ لکڑیاں پہلے جلا کے اگ بنائی جاؤگی۔ کولے۔ آہ پئی اے چلم۔ چلم۔ آہ پیا حقہ۔ ہن اک دفعہ اگ بال کے کولے بن جان تے باقی دا کم فیر اگے کردے۔ ایہہ بابے شوق نال پیندے آ، پنڈ والے حقہ دھر لیندے آ تے فیر بہہ جاندے اکٹھے ہو کے۔ تے اج آپاں دیکھدے آں کہ حقہ کس طریقے نال دھریا جاندا۔ کھا لا، کھا لا، شاباش۔ جنی دیر اگ بندی، تسی ککڑاں دے نظارے کرو۔ بن چلے جی، کولے بن چلے۔ بکریاں مڑ آئیاں کھا پی کے، سارا دن چر کے، پانی شانی پی کے ہن مڑیاں جاندیاں گھر نوں۔ لو جی، اپنی اگ تیار ہو گئی۔ بکرے، بکرے، لے لے، لے لے۔ آہ لو، پرانی اگ گئی نکل وچوں۔ او میں کہیا سرداراں ویڈیو کو تاں نہیں چکے جانے۔ میں بس جنے کو چاہیدے چک لیا۔ آہ جیہڑا وچ روڑا رکھیا ہوندا، ایہنوں کی کہندے آ؟ کینکرا۔ کینکر۔ مطلب کنکر۔ ایہہ کینکرا جی، کینکر نہیں، کینکرا۔ اچھا، کینکرا۔ اوہ تسی پنجابی چ کینکرا کہندے نا، اردو چ کنکر کہندے ایہنوں۔ آہ رکھدے ایہدے وچ تاکہ اگ جیہڑی نا تھلے نہ گرے۔ ایہنوں کہندے آ چلم۔ آہ لو جی، ہن گیا وچ تماکو۔ ایہدے اتے ہن گڑ پانا کہ چینی؟ گڑ۔ چینی نال فیر چلدا ای نہیں، دس نہیں۔ ہیں؟ منجی سیڑ لا۔ حقہ بھخ رہیا اج، ہیں؟ ہاں جی، ہاں جی۔ اج حقہ بھخن لگا۔ ہو گیا۔ اوئے، جا گڑ تاں لیا کرو، آ تاں ایویں۔ آہ لو، اتے گڑ پے گیا ہن۔ ککڑ وی آئے۔ او بس کر جا، گرمی آ۔ توں پراں شاپر لکو کے رکھ دے توں وی تاں۔ تے ساڈے سر آکھیں وی ایہہ فلانی شے لے گیا۔ تیرا تاں ناں ای نہیں لیا۔ ہن بی بی دارو ٹوکری بھر کے لیائی آ۔ آہ لو جی، پہلے تماکو رکھیا گیا تے اتے گڑ تے اوہدے اتے ہن اگ۔ او منجے تے صافی جیہی پئی، لیا پھڑ کے۔ لو فیر نیڑے ای ہو جانے آپاں۔ کیہڑا لے گیا؟ کسے جواک نے پتا نہیں دے دتا کسے نوں۔ آہ منگن والے لے گئے چک کے۔ منگن والے اے کر چھیتی چھیتی چک کے لے جاندے بھج جاندے۔ او نہیں، اوہ ہے پرنالا جیہا۔ ایتھے نہیں سی ہوندا اگ دھرن والا۔ کی پتا؟ دسیا کون لے کے گیا؟ توں۔ نہ، نہ، نہ۔ چلو جی، اگ دھری گئی۔ چلی آ پھپھے دے اتے۔ پھپھے دی بیگم۔ ہاں جی۔ ہاں؟ بالکل جی، بالکل۔ نسلاں مولوی نے۔ چلو جی، حقہ تیار ہو گیا۔ بابا وی نیڑے ہو گیا جلدی جلدی۔ لے، حاجی حقہ ہن ایہدا نیچر سیٹ کراؤن والا آپاں۔ چلو جی، کم چالو ہو گیا فیر۔ کرا لینا آپاں۔ نواں ہی پواواں گے فیر ہن جدوں حقہ پینا جو۔ توں دیکھ لا۔ بابا جی، پی کے دسو فیر حقہ صحیح آ؟ پوریا بھانڈے لا جا گھرے آوے۔ کل تے پرسوں دیکھی۔ ہاں جی بابا جی، صحیح آ فیر حقہ؟ بابا جی کہندے صحیح آ جی۔ لو جی، ماشاءاللہ بزرگ بہہ گئے ہن حقہ پین۔ پنڈ دے بزرگ سیگے، اوہ کپ کھا کے بیٹھ گئے اپنی محفل لا کے۔ تے جدوں اگ اُگ پا لیندے، ایہنوں کہندے آ حقہ دھرنا۔ تے ہن بیٹھ گئے آ، محفل اوہناں دی لگ گئی آ۔ ایہہ وی خالص پنڈ دا نا اک رواج اے۔ میں کہیا چلو تہانوں ایہہ وی دکھا دئیے اج کہ حقہ کی کی سسٹم ہوندا حقے دا۔ امید اے کہ تہانوں چنگا لگیا ہووے گا۔ تے اج دی ویڈیو ہن کردے آں ایتھے ختم۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو، ہسدے وسدے رہیو تے دیکھدے رہیو پینڈو ولاگ تے نالے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ ویڈیو کداں لگی۔ تے ہن دیو اجازت، آپاں ملاں گے اگلی ویڈیو چ، اودوں تک رب راکھا، اللہ حافظ۔